اور ایک تاڑی اگر جڑا سیٹ لایا گئے سرائکی اپنے کانفرنس واسطے ملتان آرٹ کونسل دی یہ شاندار کاوش ہے اور والد انہا خوبصورت شاعران دا گلدستہ تمہاری خدمت پیش ہے اگر پسند آئے گلدستہ دا ذریعہ تاڑی ضرور کرے کئی دن تو ملتان آرٹس کونسل کے میں فون سن کے خوش تھی نے پہ آسے کتنے فون آنے پہ آسے کارڈ کی لوڑ دا کہنی کیڑے پہلے شروع تھی سی آوائیوں ایمیں لگتا ہے ہاتھ کو ایمیں آدھائی تو ساٹھ تمار میں بھیج دی آسان تو ساٹھ تمار میں بھیج دی آسان یہ جتی پاواں تا کافر آسان یہ ایمیں لگتا ہے اشارے مطابلے بیٹھے پاس سرائکی مشارے واسطے بھیج دے آنے پہ بہرحال بسم اللہ تشریف کہنا ہے دیتے پیو سب تو پہلے سارے صدر مجلس ڈاکٹر انوار احمد صاحب تک میں جان دے ہو کہ ترکی کی اردو پڑھیں دے رہ گئے اوساکا جاپان میں بھی اردو پڑھیں دے رہ گئے بہاؤالدین زکریا یونیورسٹی ملتان ایک عرصہ چیئرمین شعبہ اردو اور دین رہ گئے اور انہوں نے اعزاز ہے کہ شعبہ سرائکی دا قیام انہاں بہاؤالدین زکریا یونیورسٹی آج سرائکی مسئلے پہ جڑے 70-80 سرائکی پروفیسر نظر آتے ہیں انہوں کی انہوں دا محبت دا حصہ ہے اسکر گرمانی صاحب بیٹھے ایک خاص لہجے دے شاعر ہیں انہوں دی شاعری دا اپنا سونا پہ والسہی عزیز شاعر دا والتوں جان دے ہو کہ سادے سرائکی شاعری دے خدا ہیں رضوانہ تبسم درانی پورا تعارف میں مجلس ریسا والنال نال کرویں دا آسان ریڈیو پاکستان دا خوبصورت حوالہ 5 کتاباں دے مصنف ہیں نال اجمل خاموش صاحب بظاہر تے لگتے خاموش بیٹھے لیکن یہ ضرور بولے سن اور انہوں نے نال جناب قتال پر جی میں جان دے ہو کہ سارے سرائکی مسئلے دا ایک سیاسی قصبہ ہے والد 100 کے ڈیرہ اسماعیل خان ڈیرہ بلند صحرا مقبول کلندی بڑی تاریخ دکھنے پہ جڑا بندہ کتنے دریا ٹاپ کے تارا مہمان بڑے انہوں دا استقبال کی میں کرے سو جناب طفیل بلوچ صاحب بھی اگرچہ تعلق تیرا اسماعیل خان آلے لیکن ہونے ملتان تو ٹھیک رہ گئے جی میں عدد ملتان آیاں دا ہے جایاں دا نہیں جیڑا اتھا آگے بس ملتان ہوں ہے نال عباس ملک صاحب ریڈیو پاکستان کی خوبصورت آواز اور نیگر جٹی دے شاعر پتہ نہیں نہ کوئی تھی کہ نیگر جٹی نصیب تھی یا نہیں تھی صاحب سیال جن ریڈیو پاکستان سویرے ملتان ٹیون کرے دے ہو پیرنگ سویل سوجل سویل سویٹ سویل جڑی سب تو پہلے کرنا ہے آواز کون دی ہے وہ ہے صاحب سیال دی پہلے میں آغاز کرنا مشاعرے دا یہ ذہن رکھا ہے دا شاعر صرف دا شاعر یہ مشاعرے دی خاص گال ہے کہ صرف دا شاعر ورنہ اتنے شاعر ہونے کے سونا والے تھک میں نہیں لیکن اج سے خاص انداز دا مشاعرہ ترتیب دیتے کہ تمہارے واسطے ایسے شاعر تمہارے سامنے گھرنے ہیں جنہاں کو کچھ سننے واسطے ہمیشہ سکھ دے ہو اسا سارے شاعران دے شکر گزار ہیں جو تشریف گھرنے ہیں ساری درخواست دے اور یہ شدید گرمی ہے تو مشاعرے دا آغاز کرنے ہیں جناب دو کتاباں دے مصنف ہنجو تھے سمندر تے اولے گھولے ریڈیو پاکستان ملتان دے گیت نگار ہیں میں ترتیب یہ گالوں میں عام طور سے کوشش کرنا جہاں نوجوان ہوئے گھٹ عمر دا ہوئے وہ پہلے شعر کے ساتھ کے نظر سینئر جونیئر دا خیال پتہ نہیں میں نوجوان سجے طفیل بلوچ ناراض نہ تھی ہوئی ہے
جناب طفیل بلوچ صاحب اپنا کلام پیش کرے سن تو تاڑیاں دی آواز سب تو پہلے موقع دیتے موجودہ حالات کے حوالے نال مہنگائی بھی آ گئی سر کے اتنے تو لوگ کریں بلا مقبول بھائی آواز دو نہیں اگو تھی ہوئی ہے تھوڑی جگہ لوگ شہر کو مد نظر رکھنا چاہتا کہ مہنگائی جو ایک مہنگائی نے مار سکا ہے ان کا لوڈ شہر کھا گئی ایک مہنگائی نے مار سکا ہے ان کا لوڈ شیڈنگ کھا گئی ہر پاسے رات دیے کالی چادر چھا گئی رات میں نے ہمسایہ کے گھر کے رسم نہیں لیا تو پیر بھول کے گال لگی میرے کپڑے پا گئے ترقی کرتا پیش کرے سا مانی چھبی دے وچ نہ تندوری دے وچ مانی چھبی دے وچ نہ تندوری دے وچ سارا حصہ نہ ہا کہیں چوری دے وچ اساں ادروں تو پھیلا نمانے ہاسے اساں ادروں تو پھیلا نمانے ہاسے ساری گزری ہے بس کی حضوری دے وچ عشق گھر دے تھاں وچ ویندن عشق گھر دے تھاں وچ ویندن نا والیاں دے نا وچ ویندن واہ ساڈے چتر مور نہیں نچدے اندے ہتھوں کالے کام رتی غزل دے کچھ شعر پیش کرے سا محبت دا فقدان سی محبت نایاب تھی گئی ہے آج بندہ بندے دا غیر بڑا ہے کاش بلاؤ ہے مفتا والا اسا والا کٹے سی گئے یہ دے وچ میری غزل دا جڑا مان ہے محبت جو محبت ونڈ ونڈاتے بھی بچائی ور محبت ہے محبت ونڈ ونڈاتے بھی بچائی ور محبت ہے جن کی اج محبت ہے ان کی کل محبت ہے محبت کا ملا در سے محبت کو نہ کوئی کرتے محبت کا ملا در سے محبت کو نہ کوئی کرتے اے ڈیپا ہے خدا مندی جیون کا ہر محبت ہے نہ ہون ساڈے واسی تھے نہ کھلن ساڈے واسی تھے نہ رون ساڈے واسی تھے نہ کھلن ساڈے واسی تھے منہ کی دل محبت ہے اکھیں کی چھل محبت ہے منہ کی دل محبت ہے اکھیں کی چھل محبت ہے محبت کو علامت ہے راندی بیٹی سلامت ہے محبت کو علامت ہے راندی بیڑی سلامت ہے میرے سے سر محبت ہے نہاوے کھل محبت ہے محبت کو جڑا وانگا وانگا درخت جناب یعنی کہ مروں محبت کو جڑا وانگا تھی زندگی کا کھڑ لانگا دکھا دے گی سفر دے گی انہیں وقت ہر محبت ہے محبت بعد یہ دنیا محبت بعد یہ دنیا نہ کوئی مقصد نہ کوئی کارا زمانے کے پریشانی کیا پاگل محبت جی محبت محبت بعد یہ دنیا جی جی میں مائک میں رکھا کوئی کارا تو پھیل بھی کچھ ہے کہ نو کرسی اگر کر رہا ہوں کرسی کو کرو مائک کچھ ہے کہ نو محبت کو جڑا وانگا اندھی زندگی تتھئی لانگا دکھا دے گی سفر دے گئے گنے وقت چھل محبت ہے واہ محبت بعد یہ دنیا نہ کوئی مقصد نہ کوئی کارا زمانے کے پریشانی یا پاگل محبت ہے پھر لکھا ہے جتھاں جتھاں یادم ہے
محبت کا لازم لکھا لکھا بھی آتا ہے محبت کا لازم ہے منگو سوا امن ہو گئے امن کا ہر محبت ہے محبت کی میں کوئی کہاں محبت کی میں کوئی کہاں تو پہلا کشت کوئی کہاں محبت کی میں کوئی کہاں تو پہلا کشت کوئی کہاں کہ کہیں کو جھنگ محبت ہے کہ کہیں پہ حد محبت ہے جھنگ محبت ہے کہ کہیں پہ حد محبت ہے محبتہ بند بنداتے بھی بچائی بل محبت ہے کہیں پہ عد محبت ہے کل محبت ہے بہت شکریہ جناب صاحب لوگ سے تسا اگر ایک شہر واسطے آج ایک تاڑی مرے سو نا کیا مطلب کہ اسی 70 تاڑی کا سوال نہیں ناصر محمود شیخ صاحب امام شیخ نمبر تاڑی ہو جاؤ آواز نہیں آتی کری میں ہاتھ میں کریں ٹھیک ہے چلو اللہ کا کوئی مسئلہ ناصر محمود شیخ صاحب تو مائیے تورے واسطے کوئی کپ وچ ٹیم آئیا کوئی کپ وچ ٹیم آئیا آن لائن آ ڈھولا آئی وان ٹو سیم آئیا اس کا جواب بھی ہے کوئی ساوے سرمایا کوئی ساوے سرمایا I am not coming to wait نہ کر آئیا جناب مائک ٹھیک کرو ایسا ایک خاموش شہر کو سجنے چل مائک نہ ہاتھ چلو ہوں جناب تشریف کے ناظر ماہر اجمل خاموش انہوں کی شاعری خاموش اور منفرد لینے کے شاعر جناب ماہر اجمل خاموش نہیں مائک چاہو مائک چاہو ایک کھاتے دوئیں مائک کٹھے پکڑو نا ہاں بسم اللہ الرحمن الرحیم تمام دوستوں کا شکریہ خواتین و حضرات بہت شکریہ تسی آئے سارا مان بدھایا اللہ مولا تھوڑی جھوکاں وسطیاں رکھے اللہ سیاں بھوئیں میں تیری کیا بات اللہ سیاں بھوئیں میں تیری بھوئیں تے سات اسمان بھی تیرے موئی چیندے انسان بھی تیرے کپڑاں تے بستان بھی تیرے نفع تے نقصان بھی تیرے ساڑا کیا ہے کچھ بھی کہہ نہیں اللہ سیاں بھوئیں بھی تیری بھوئیں تے پیار پرید بھی تیری ہار بھی تیری جیت بھی تیری توڑ نکھاون ریت بھی تیری مندر نال مسجد بھی تیری ساڑا کیا ہے کچھ بھی کہہ نہیں اللہ سیاں نیک تے آؤ بد نیک بھی تیرے باہروں اندروں سیک بھی تیرے زخمی دل چھیک بھی تیرے جن جے ہومن نیک بھی تیرے ساڑا کیا ہے کچھ بھی کہہ نہیں ککر نال شریمی تیرا زید سی ککر نال شریمی تیرا بدلو وسطا میں بھی تیرا جنگلاں دے وچ شیوی تیرا رات بھی تیری ڈی بھی تیرا کیا بات بہت شکریہ صدر سلامت رہو کہ ریڑ کے نال مدھانی تیری خلقت پیرو رانی تیری موسیٰ نال کہانی تیری یاری ڈھیر پرانی تیری ساڑا کیا ہے کچھ بھی سب اسمان میں تیرے کہ سینگی تیرے کھاتے وچوں بھا میں چاہن آئیاں سچ پوچھیں تا دل اپنے دے درد سنا من آئیاں بہت شکریہ سر سینگی تیرے گھر دے وچوں بھا میں چاہن آئیاں سچ پوچھیں تا دل اپنے دے درد سنا من آئیاں
जेड़े घर में जम्मी पली एडी बड़ी थैया उसे घर अज डरते डरते छाती पा सलाम क्या बात। बहुत शुक्रिया। जेड़े घर में जम्मी पली एडी बड़ी थैया उसे घर अज डरते डरते छाती पावन आईया कुल जायदाद का त्रिया हिस्सा मेरे हिस्से आया वीरा वापस मंगया आप अंगूठा लावन ओए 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 कुल जायदाद का त्रिया हिस्सा मेरे हिस्से आया वीरा वापस मंगया आप अंगूठा लावन आईया सिंगी तेरे घर दे विचों फामे चावन आईया सिंगी गल्ला मुकसन कोई ना जग है पूर कहानी बस खामोश में ते कोई हा गल समझावन आईया हन तरका ख्वाब ख्याल मेरे डॉक्टर अनवार साहब बैठे इन्हें दा होना कामयाबी की अलामत है अल्लाह करे ये सदारत जड़ी है साडे नाल टुरदी रहे इन्हां दा होना यकीन करो असां सोच ही ना सकते कि प्रोग्राम में चार्मिंग क्या होंदी है वो लोग जानते हैं जड़े इन्हें दे नाल टुरे रह गए अल्लाह ने पाक तंदुरुस्ती दा सलामत रखे हन तरका ख्वाब ख्याल मेरे एक ख्वाब रतों का वे चाहिया एक वाली कम दी ला अपनी दे कहीं धोखा वे चाहिया मैं हातिम ताई दे शहर दे विच दे दे के होका वे चाहिया भुखे बाल खामोश ना समझे हन ताहू नकदा कोका इंतजामिया दी ए प्रोग्राम दी कामयाबी ते मुबारकबाद एक आखिरी शेर अज दे प्रोग्राम दा कि सानू छोड़ के मलिक साहब सानू छोड़ के मसले जिंदगी दे कर सकदा है हल तां हल कर ले यक मुश्त ना सही खामोश चलो कुछ अज कर ले कुछ कल कर ले वाह ते लम्हे बेली के ताई बेली रासन उन्हां नाल भी खुल के गल कर ले असां के ताई नाल घिली दे वतना ए भी फैसला सजो ना कर वाह क्या बात सलामत रहो क्या बात हमेशा क्या बात सर एक शेर भी आ तमोई से एक शेर भी आ सर पक्की बात सान ला जी पक्की बात है पक्खियां लावण दे असा रात का झट बस कटना है इस रात के झट च गम साडे ना वधना है ना कोई घटना है ते ताने सुनन जनाब दे आए हासे असा राणा कोई नहीं हटना है जेड़ा रैयत नु रैयत खामोश ना समझे भला उस सरदार के चलो सलामत रहो अमन वाले शहर वास्ते खुशखबरी है कि ये मैं काम करेंदा जेड़ा साडे कोल है सर एक शेर भी आ एक शेर सर भी आ मार साहब एक शेर भी सुनाओ जा बहुत शुक्रिया जनाब महाराज खामोश साहब जनाब कमर कतालपुरी इन्हां दा बहुत सोहना शेरी मजमूआ छाले जिन्हें मैं पहले आगे कतालपुर अगरचे एक सियासी कस्बा है लेकिन उन्हें अदबी कस्बा बना रहे जनाब कमर कतालपुरी बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम हकीकतन दो शेर जी हुसैन खालिक नु कितना प्यारा है सवाल पूछना जवाब दे सो वाह मेरा तवज्जो जी वाह वाह हुसैन खालिक नु कितना प्यारा है सवाल पूछना जवाब दे सो हे कौन अरबी दतर का सारा सवाल पूछना जवाब दे सो शेर लिखा जी फिक्का हारती दसेंदी पई है रसूल पढ़दा नमाज हाया सवार अकबर दा बाबा होया ये भी खालिक दा राज आया सजदा वधिया ते इंज दा वधिया जो मनना दुनिया नु पाए दिया है ये कौन पंजतन दा पंजवा तारा सवाल पूछना जवाब दे सो हुसैन खालिक नु कितना प्यारा है सवाल पूछना जवाब दे सो तारीख पढ़ लै जो ईद आया सवारी साडा रसूल बनया तारीख पढ़ लै जो ईद आया सवारी साडा रसूल बनया सवार आके हुसैन होया उदा खरू वो रसूल बनया लोग आख्या सवारी सोनी नबी साडे जवाब दिता सवार अखियां दहे या तारा सवाल पूछना जवाब दे सो हुसैन खालिक नु कितना प्यारा है सवाल पूछना जवाब दे सो मेहरबानी वाह जनाब टाइटल आई जी आ चुनो रल यार किरण से मेरा तवज्जो कठियां होइयां सारियां सखियां खुश होया दिल नाले ठरियां अखियां पीलुआं दी खुशबू चौधार एक बैनू पईयां करे निसरार पीलुआं ढेर मचाई महकार आखन आ चुनो रल यार आखन आ चुनो रल यार पीलू पकियां नी
مہربانی شیر کیا جی رتے لال سرارے کر کے چھکو سر اپنے تے دھر کے پیلواں ڈھیر بدائیے شان وسیا لگدا ہے تھل دا مان پیلواں ڈھیر مچائی بیکار آکھن آ چنوں رل یار آکھن آ چنوں رل یار مقطع جی گیت خوشی دے کمر پہ گاویں گیت خوشی دے کمر پہ گاویں میلہ لگے جدے جامن کھیڑ کھیڈن اے لوگ چھپا لی پیلواں تو لگے تھر مثالی ہر چہرے تے ہی میکار آکھن آ چنوں رل یار آکھن آ چنوں رل یار مہربانی زمانہ سازی جی جیندے ودیاں ہو نقصان ونجے اس کڑمے سائیں نو کے کرنا یہ تو رانا غیر دے شہر دے وچ اساں وستیاں جائیں نو کے کرنا واہ جدا جھوٹنا ہی نہیں وقت توتا تے انہاں اڈیاں لائی نو کے کرنا یہ تو سمنا ہے کمر سرانیاں تے اساں دو دو بائیں نو کے کرنا واہ واہ کیا بات کیا بات کیا بات مہربانی جی جیتھے دولت ہے بھاویں کمل ہی ہو میں نوے سیانے تے سردار ہیں غریب کمر دانا ہو میں جس ملک دکان بیکار ہیں حق لک گیا ہے مینوں انج لگدا ہے جی میں قیامت دے آثار ہیں کیوں دن دے لوگ غریب دا فاتحہ نہیں میرے کول ثبوت ہزار ہیں تنگا حالات تو رب اکبر دل لگا ہے بازے بازے اس غربت نالو مرغنیے نت زخم کریں دیے تازے کہ سوچ کے رب سائی رحمت دے تو میں کیتن بند دروازے پتہ ہے یا کمر غریبان دے گھاٹ پڑ دے لوگ جنازے مہربانی تے غزہ دو شیر نہایت توجہ ادھی راتیں گھر کوئی آیا ہے خواب تا نہیں واہ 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 ادھی راتیں گھر کوئی آیا ہے خواب تا نہیں کچی نندروں آن جگایا ہے خواب تا نہیں بائی دی ویجے غیرہ دا آئے میں ہو جائے ذکر برا دل بر ڈھیر منایا ہے خواب تا نہیں وانگ بان کے آج بات دل ڈٹھو خوش ہو جائے آدھا سانوں ملک لڑایا ہے خواب تا نہیں مقتہ لکھا جی ایڈی کتھے کمر ہے قسمت اجڑیاں دی ایڈی کتھے کمر ہے قسمت اجڑیاں دی توانوں سارا خواب سنایا ہے خواب تا نہیں آخر جوڑا جی پکا سجنا نال علامنا نہیں جتو کدی کدی این کبڑی وجنا او دی بے رخیاں تو مخلص نہیں گال گال تے سخت شکی وجنا کسے جدن منامن دی کرنی اسا الٹا ہور زدی وجنا متھے جدن ہے لگدا سمجھ نہیں امدی اس ہسنا کمر منی وجنا مہربانی بہت شکریہ جناب کامپوری صاحب سرانے دی گال کی ایک کدالپوری صاحب دھوپ تو اٹھی چھاں تے والا دھوپ تو اٹھی چھاں تے والا چھوڑ سرانا باں تے والا دھوپ تو اٹھی چھاں تے والا چھوڑ سرانا باں تے والا باں دے بھی تو کیوں سن دے باں کو بھالا ہاں تے والا واہ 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 کیا بات ہے کیا بات ہے سارے ہاں دے اصل فریدے میں گل تو سے انہاں ہاں ٹھارو پتہ لگے کہ تاڑی ویندی پئی ہے ریڈیو پاکستان ملتان نال وابستہ جناب عباس ملک میں یاد ہے یہ ساری درانی کا شہر ہے سارے کلاس چالو ہیں انہاں ریڈیو پاکستان نال بہت وقت گزارے خاص طور پہ سرائیکی قصہ کام ہے لیکن شہری ہے جنہاں سرائیکی ثقافت کو جڑا ہے نا ایک نواں انداز دیتے جناب اقبال صوبری صاحب تشریف کہنے ہیں انہوں واسطے تاڑے میں جناب دیکھو کہ تورے واسطے کتنا پند کر کے شاعر اتھا ہیں ظاہر انہاں دی عزت افزائی سارے فرق بن دے عباس ملک صاحب ثقافتی رنگ سرائیکی پیش کریں دیں میں گزارش کرے سا آج بھی ایک ثقافتی رنگ سرائیکی دا جناب عباس ملک
جناب احسان سسر گرامی قدر جناب پروفیسر ڈاکٹر انوار صاحب اس ادارے کی اللہ سے مشاہدہ منعقد ہے. آج کونسل مبارکباد مستحق کے جو کافی بعد خالص سرے کی مشاعرہ انہوں نے منعقد کرائی. چند منٹ کی حاضری میں کچھ بند پیش کر سا توجہ نہ سن سو جنہیں ثقافتی گال کی تھی ایک ثقافتی گال پیش کر سا عرض کیتے کہ امن دے والے نال کے ہر جھوک سلامت رکھ مولا, ہر جھوک سلامت رکھ مولا, سب دے جا دات امن دی. ہر جھوک سلامت رکھ مولا, سب دے جا دات امن دی. ہر ذہن دے وچ اج خوف لتھے, سب بھل گئی ذات امن دی. نت ڈرتے ای ماحول دے وچ سب راضی طاق امن دی. ہن سکھ دا مولا ای گزرے ساری گزرے رات امن دی. مہربانی. اور عرض کے بند لکھے کہ رت آ گئی ہے وقت ساون دی, میرا مان سہارا گھر والا. رت آ گئی ہے وقت ساون دی, میرا مان سہارا گھر والا. اج پنڈ تے امب دے جوبن ہے, پھل باغ دا پیارا گھر والا. تیرا وعدہ ہاں آئی ساون دا, ہن آ گئے کارا گھر والا. تیرے نال عباس بہار میری میرا اک دا تارا گھر والا. مہربانی. اور کل محمد ایویں بس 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 نہ کیتی کر, چند پیار دے وچ بس نہیں ہوندی. ایویں بس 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 نہ کیتی کر, چند پیار دے وچ بس نہیں ہوندی. بے بس دی لگی جو بس بہندی, نہیں چلتی بس بس نہیں ہوتی. اے دل دل دے نال وٹیج ونجے, لگے کہیں کو کس کس نہیں ہوتی. ہر نظر تے نظر عباس رکھیں, چند پیار تے چس چس نہیں ہوتی. مہربانی. اور بن کے رنگ شو گلابی مکھڑے دا, سدا یار گلاب گھٹ گئے نہیں. رنگ شو گلابی مکھڑے دا, سدا یار گلاب تو گھٹ گئے نہیں. ان دی ٹور دا ریشہ مور کرن, ان دی چال چلاپ تو گھٹ گئے نہیں. اک مانے اپنی غربت تے کر خان نواب تو گھٹ گئے نہیں. اک روز عباس میں پڑھ دا ہاں, میرا یار کتاب تو گھٹ گئے نہیں. یہ محبت تو مرضی دا چل مالک ہیں, بھاوے دھوکتے سم بھاوے چھاتے سم. تو مرضی دا چل مالک ہیں, بھاوے دھوکتے سم بھاوے چھاتے سم. تیرا نازک بدن ہوا دا ہے, بھاوے روح تے سم بھاوے ساہ تے سم. سم پیار کے سدیا سے جاتے, یا سکھ دی سدری کہتے سم. تیرا چند عباس تے حق بندے, بھاوے کہتے سم بھاوے ہاں تے سم. ایک بن کر نظر عرضیتے کہ ایک ویلے وقت کا شاہ ہمی, آج درد بنے جاگیر لگی. ایک ویلے وقت کا شاہ ہمی, آج درد بنے جاگیر لگی. رو خواب کے لے جا آسا دے, رولی خوشیاں دی تنظیر میری. ہر پاسے مون کا جنگل ہے, کئی رستہ بھول تقدیر میری. ہوں دا وقت عباس جیاج میرا, ہوں دی گھر گھر میں تصویر میری. انہیں دیوانی سے فرمیدے پیان جو نظم جٹی جا کھانے کا باس والے. اچھا وہ ہے کہ عدم جٹی کوئی پتہ نصیب تھا ہے یا کوئی نہیں, میرے کو تو دو جٹیا نصیب تھے. اللہ بھی مرضی ہے. گزارش ہے کہ میرے ایک دوست ہے, ترائے شاہجہاں کی تھے, ان میں کوئی حال لکھتے. میں بتائیے شاعری لکھتا رہنا اور شروع کر دی تھی محمد سے ہوں. گال کے مذاہب لکھنا بڑا اوکھا کام ہے. سارے مسیح دے بڑا درد و علم ہے, ہر پاسے جڑا دکھ ہے. مذاہب لکھنا بہت ضروری ہے. چند میں حاضری ایک نظم نوان تریجی شادی بہت سارے دوست آ کے بھی چھاپری ہاتھ سنا. میں چلو وہ پیش کرتا پیا. عرض کرنا پیا کہ سکھ دا جڑے تیجا شادی کی معذرت دے. عرض کیتے کہ سکھ دا جیون چاہتا ہے تا دو دے نال گزار. سکھ دا سکھ دا جیون چاہتا ہے تا دو دے نال گزار. تریجی شادی مہد نہ کرے تھی سے جا خوار. سارے ایک سنگی نے کیتے اپنے ترے دیا, شوق دے منگا کیا اپاتے گھر کو لئیے بھا. ایک دی میں جو پوچھا ہوں تو گھر کا حال سنا, گھر کا سن کے اون بخارے بھڑا ٹھٹا سہا. گھر کا میرے کو
उठाना लग दे बोल के धरता रहा आखन लगा धरता हार न पुछ ले दे तू यार तू तेरी शादी मौज न करे तीसे यार हुआ और हर बेगम दे माशा अल्लाह दर्जन दर्जन बाल हर बेगम दे माशा अल्लाह दर्जन दर्जन बाल नवा साल जो लगता है जमदे नवा बाल घर की फौज को पाल के मेरा मंगड़ा थी गए हाल मंसूबा बंदी दाना में तुम आया असलू प्यार फांसी दावण पत्थर की हम गल पै गए जंजाल फांसी दावण पत्थर की गल पै गए जंजाल कमर सीधी कर न सकता सिर के आ गए बार तीजी शादी माद न करे तीसे यार हुआ और घर का नक्शा देख के मेरा अक्ल थींदे गंग घर का नक्शा देख के मेरा अक्ल थींदे गंग कैसा मुझे बाला में जटा के था जंग कमर काजू अल्लू बल्लू वठा पोत पुरंग कोई है भक्ति कोई है चक्सी कोई है मस्त मलंग निके बार स्कूल में मेरे फिर से नंग जड़ंग निके बार स्कूल में मेरे फिर से नंग जड़ंग धोवन कोलू मेल नहीं मिलती बाला विद गुजार त्रीजी शादी माजर करे तीसे यार कुआर और शादी देनी शौक सुकाई तन में देती रत शादी देनी शौक सुकाई तन में देती रत त्रागाली के ढेरे रखी बंदी मेरी गत त्रागाली के ढेरे रखी बंदी मेरी गत चूंडे में पौधी है तो बड़ी पकड़ेगी लत चूंडे में पौधी है तो बड़ी पकड़ेगी लत त्रीजी मुक्की मार के अधिकार की शादी बात त्रीजी मुक्की मार के अधिकार की शादी बात कह देने की बट में छोड़ना कहा मैं शिकार त्रीजी शादी मार करे तीसे यार हुआ और शेरी कहे सजाद मलिक साहब अर्ज कीते के जेड़ी गाल दी गाल में मन्नत दिल विच रखे बे जेड़ी गाल दी गाल में मन्नत दिल विच रखे बे एक आखे में बेके लेसा मैया धीए शह आपस में कहानी गाहे एक कुते दा बे कहीं पूजे इनकार करा उंगी जुती बे कहीं पूजे इनकार करा उंगी जुती बे दिया भावे खुश न करना राती खाना मार त्रीजी शादी मार करे तीसे यार हुआ और दानी ने फरमाइशा में को कीता नेक तकान हेटा थे में निपटी जिन्ना बढ़िया के सामान हेटा थे में बर्गर खासा बढ़िया धीए पान खर्चा विच खचीज गया ठीक है मीजर कान खर्चा विच खचीज गया ठीक है मीजर कान रखी चीज भी भोले दी जेता थे गरदान कर्जा कोनु काला थिया चेना रोज उधार त्रीजी शादी माजर करे तीसे यार हुआ और दूसरी लाल भाई जी ने तीजी कदे वट 16 सालों की छुए रे मेरी उम्र 60 काले बाल करे ना भावे अंदरू थिया चट 16 आने सच्ची गाले ए न समझो बट उम्रा दी फर्क मिटाए दिल में दे विच कट उम्रा दी फर्क में बाते दिल में दे विच कट छत का नजरा लेखा ओ करे हार सिंगार त्रीजी शादी माजर करे थी अभिषेक और उम्रा जो ढलदी लेंदी थई कमजोर निगाह उम्रा जो ढलदी लेंदी थई कमजोर निगाह होंगे दुख दंदी चेना चाहवे दा निशा किने निंदी पई काका कहना पूछा हा पिछले पारे खज्जल थिया लगे शौक बा क्या बात नगरनी पिछले पारे खज्जल थिया लगे शौक बा अब्बास यादी अख्ता पीते मंगा रोज दुआ खेलकर अपना नैनी मौला या में पूछा बार सुखदा जीवन चाहना है कटू के नाल गुजार त्रीजी शादी माजर करे तीसे यार हुआ बड़ी मेहरबानी आप शादी कर देते हैं दूसरे को मना करने में नसीहत है सही ये नसीहत तो गलत कहा है आपकी तरह इस्लाम 4 शादी की इजाजत देते और खर्चा हेकदा नहीं देगा वो आप करना कौन देगा कर सकते हो ठीक है दो करके त्रीजी तरह कड़ा आगे साहब ये ज्यादती है अपने पास में लिखसान खवातीन और राज्य में देते बैठे हुए के जल्दी कोई तकरीब हो गए खवातीन कितने होंगे और मर्द कितने होंगे मुआशरे 53% औरतें हैं ये ऐसा चाहते हैं कि अदीब हैं शायर हैं इतना औरतें हों मुशायरे भी इतने औरतें हों लेकिन तुम जानते हो कि कुछ औरतों को घरों इजाज़त नहीं मिलती कुछ को मुआशरा इजाज़त नहीं देता लेकिन बाल भी ऐसा देते हैं कि सारे मुशायरे हैं कुछ ना कुछ खवातीन अपना हिस्सा ले दें
ਇਹਨਾਂ ਵਾਸਤੇ ਤਾੜੇ ਮਰੇ ਸੋ ਇਹਨਾਂ ਸੁਣਾਉਣ ਵਾਲੇ ਵਾਸਤੇ ਵੀ ਸਾਡੇ ਰੇਡੀਓ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਖੂਬਸੂਰਤ ਆਵਾਜ਼ ਸਾਹਤ ਸਿਆਲ ਉਹਨਾਂ ਦੀ ਪਹਿਲੀ ਕਿਤਾਬ ਹੈ ਆਂखें खुशबू ख्वाब ਵੱਲ ਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਨਵੀਂ ਕਿਤਾਬ ਇਹਨਾਂ ਦੀ ਹੈ ਤਰਾਮੇ ਦਾ ਸ਼ਹਿਰ ਤੁਸੀਂ ਸਵੇਰੇ ਕਿਰਨ ਸਵੇਰ ਜਿਹੜੇ ਸੁਣਦੇ ਹੋ ਇਹਨਾਂ ਦੀ ਖੂਬਸੂਰਤ ਆਵਾਜ਼ ਸਾਡੇ ਕੰਨਾਂ 'ਚ ਰਸ ਲੈਂਦੀ ਹੈ ਅੱਜ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਬਹਿ ਕੇ ਆਪਣਾ ਕਲਾਮ ਪੇਸ਼ ਕਰੇ ਸਨ ਸਾਹਰ ਸਿਆਲ خواتین ਦੀ ਨੁਮਾਇੰਦਗੀ ਕਰੇ ਸਨ ਸਾਹਰ ਸਿਆਲ प्रॉब्लम थी अस्सलाम वालेकुम अजीज शाहिद सर जनाब सोकरी सर डॉक्टर सर की इजाज़त देना थैंक यू असा नाल जो उन्दे टुर पे पैसा दे हिन मुल गए असा नाल जो उन्दे टुर पे पैसा दे हिन मुल गए कोई सालां दे हन किस्से वो भुलदे भुलदे भुल गए असा नाल जो उन्दे टुर पे पैसा दे हिन मुल गए कोई सालां दे हन किस्से वो भुलदे भुलदे भुल गए असा तो एक शहर वसाया उन्दी अख दे अंदर असा तो एक शहर वसाया उन्दी अख दे अंदर शहर जो जुड़िया नाल असां भी रुलदे रुलदे रुल गए वाह शहर जो उजड़िया नाल असां भी रुलदे रुलदे रुल गए ते कच्चे हन ओ कोठे दिल दे मिट्टी दियां हन कंधां कच्चे हन ओ कोठे दिल दे मिट्टी दियां हन कंधां अख दरिया दे कंडड़े हन ओ भुलदे भुलदे भुल गए वाह कच्चे हन ओ कोठे दिल दे मिट्टी दियां हन कंधां अख दरिया दे कंडड़े हन ओ भुलदे भुलदे भुल गए ते सिक्कां दा वत मेला लग्या दिल ने कीती चोण वाह सिक्कां दा वत मेला लग्या दिल ने कीती चोण असां अपनी चोण दे हत्थें रुलदे रुलदे रुल गए ते टुर पे हासे घरों एक दी गोलण अपना आप टुर पे हासे घरों एक दी गोलण अपना आप ई गोलण विच असां खुद को भुलदे भुलदे भुल गए वाह वाह बहुत खूब हे गीत गुजर गए ते दूजी जनाब सिर ते है दरमियान जेड़ा है ना कोई ताजा कलाम हिके समय दीहन होता हिके समय दीहन होता क्या ईदा शबराता वाह हिके समय दीहन होता क्या ईदा शबराता तेरे बाजू क्या रह गया जीवन दियां सौगाता हिके समय दीहन होता क्या ईदा शबराता तेरे बाजू क्या रह गया जीवन दियां सौगाता अखी दे विच कजला पातों होठे सुर्खी लातों अखी दे विच कजला पातों होठे सुर्खी लातों क्यों सुना भला ईद दिहाड़े लोकां दियां मैं बातां क्यों सुना ईद दिहाड़े लोकां दियां मैं बातां ते माना मिठड़े टिकड़े भेजे यूना पोछण घलिया चाहे सब माना मिठड़े टिकड़े भेजे यूना पोछण घलिया ईद दिहाड़े धूपां निकत्या मेरे मन बरसाता वाह माना मिठड़े टिकड़े भेजे यूना पोछण घलिया ईद दिहाड़े धूपां निकत्या मेरे मन बरसाता ते पिछली ईद दे कपड़ियां ते मैं नवी किनारी लाई पिछली ईद दे कपड़ियां ते मैं
नवी किनारी लाई गम दे कई संदूकों कढ़ियों खुशियां वालियां दाता पिछले ईद ते कपड़ियां ते मैं नवी किनारी लाई गम दे कई संदूकों कढ़ियों खुशियां वालियां दाता ते गिलानी सब शेर सुने जी इरशाद। केड़ी हीर ते केड़ा रखवर कौन सियालेण झंगदी वाह वाह। केड़ी हीर ते केड़ा रंगपुर कौन सियालेण झंगदी कोल सहरना सजण जिना दे उन्हां दियां क्या जाता वाह वाह बहुत खूब। केड़ी हीर ते केड़ा रंगपुर कौन सियालेण झंगदी कोल सहरना सजण जिना दे उन्हां दियां क्या जाता ते अखीर च सराई को पेश करे सन दफसर दे नां के इरशाद। तरामे दे शहर च तरामे दसे च तरामे दे शहर च तरामे दसे च अते गलियां विच मैं पेरो रानी वाह वाह बहुत खूब बहुत खूब। ये सुजात मलिक कोई हो गया जेड़ा आखे हाँ तेरा ईद दा जोड़ा मैं गिनसा। और तरीन साहब एक ऑटोमोबाइल दौड़ाए दिल मोटर ते यार ड्राइवर विच खास वफा पेट्रोल है इश्क मुबलैल ते बैटरी अखियां विच निकने लाइट दे शोले जबान हारन बिठी यार पुकारे अगु तन सड़क क्या बोले ब्रेक ते हैंडल यार दे कब्जे भाਵੇਂ तेज चलावे या होले। रेडियो पाकिस्तान की एक बड़ी खूबसूरत आवाज़ 5 किताबों के मुसन्निफ हैं। ई वेले रेडियो पाकिस्तान मुल्तान के 40 गीत उन्होंने रेडियो नशर थींदे पे सोशल वर्कर हैं। तो खूबसूरत ताड़े की आवाज़ है तशरीफ के नासन रिजवाना तबस्सुम दुरानी इन्हां दा एक अरसे तो माइक नाल ताल्लुक है। देखो माइक किवें इस्तेमाल थींदो। हेलो हेलो अस्सलाम वालेकुम। सुनते पे जागते पे लगता थे वे सुनते पे हो हाँ पता लग गया ना कुछ सराकी लोग ये सराकी मुशायरा सुना लाए बैठे हुए कुछ जागो ये सारे इतना बंद करते हैं बेटी तारे संग जनाब एक असाले इंतही मोहतरम असाले बड़े शहर बड़े लोग बड़े ना मोतबर हवाले इतना मौजूद है। मेरे ख्याल से हमने कुछ सुन के ज़्यादा बेहतर है थोड़ी जी हाज़री तारी खिदमत इरशाद लोड़े ते एक नस पेश करे सा कि तेरा प्यार मेरी तकदीर थी सी ये गालू दिलड़ी नहीं हामी तेरा प्यार मेरी तकदीर थी सी ये गालू दिलड़ी नहीं हामी तू मुल्क में से मेरे पोजिए दा इवे जान के जान चलई हामी तेरा प्यार मेरी तकदीर किसी ही गालू दिलड़ी लई हामी तू मुल्क में से मेरे कोरिए दा मैं जान के जान चलई हामी रुख फेर के वेदी वाठियों निवी दिखिया राह विच पई हामी इति रो तबस्सुम शोकी तू अबे मैं भी कही दी गई हामी। बहुत शुक्रिया। और अम्मा वास्ते ना पढ़ी ते तो मेरे ख्याल ना इंसाफ तुसा सारे जानते ही वे मावा ठटिया छावा तुसा सारे जानते ही वे मावा ठटिया छावा होंदे रुखते गम विच नपे जेड़ियां ओ बस मादियां पावा होंदे हर एक मां विच अपनी मां दा अक्स तबस्सुम लभदी रह गई हर एक मां विच अपनी मां दा अक्स तबस्सुम लभदी रह गई मां कोई कहीं पढ़ नहीं सकती मावा अपनी मां और छोटी सी नज के भूखे पेट ऊंचा रखी त्रिसे बाल भूखे पेट ऊंचा रखी त्रिसे बाल ते इज्जत अपनी मुकुल पाके पेरो रानी बाहर जो आयो सिर दी चुगली खसी। और एक छोटी सी नज भी पेश करे सा ये कैसे पूछे सवाल है मेरा हीड़े हीड़े लोग हैं असां हीड़े हीड़े लोग हैं असां चुपती चादर वेड़ कराई त्रेहतू किसे लब असाले क्री
वांगू सुके सड़े खुंबियां वांगू साथ सादी हल्दी रेत विच मारिए पे हैं कह तो पूछूं कोई भी छप्पर ताड़ा कहनी कोई भी छप्पर ताड़ा कहनी उसरिया कंधा मिट्टी थी गए वण भी सादे छोटे छोटे त्रोटे थी गए उसी सिंहारा कीवे सिरदी चुन्नी लीर कटीरा तुर तुर के बूहे दो देखा कड्डण आसी चुन्नी पैसा हथे उते मेहंदी पैसा बाकी नजरात बारहों दस्तकारी दे स्टाल लगे पे अब्दुर्रहमान नकाश साहब बैठे वाजिद काशीगर मोहम्मद शफीक कुभार मिट्टी के बर्तन बने दे बैठे और मंजूर हुसैन मुल्तानी खुसा इन्हों को जरूर देख सो दिल कोई शय पसंद करे सी जरूर भेज गिन सो उन्होंने हौसला अफजाई थी सी ते नाल ही सारे एमफिल स्कॉलर महरीन फातिमा उन्होंने सरायकी अफसाने का मजमूआ झाती तो समझ झाती मरेसो चाहे अफसाने का मजमूआ गिद्दी वेसो किताब नाल दोस्ती जरूरी है किताब पढ़ने का रिवाज मुकदा वेंदे लेकिन आज एक किताब जरूर गिद्दी वेसो खातिन हज़रात सरायकी अदबी मुशायरा सरायकी अदबी कॉन्फ्रेंस तोली मोहब्बत वास्ते और तोले वास्ते मुल्तान आर्ट्स काउंसिल ने अरेंज कीते तोली आमद का बहुत बहुत शुक्रिया और जेड़े शायद दूर दराज तो सफ़र करके आए बैठे एक सारा गिरा अस्कर गुरमानी दरिया पार करके आए बैठे जेड़ा पार आवे उनका हक ज्यादा आउंदे उस ताड़े च कंजूसी करेंदे बैठे हो और अस्कर गुरमानी अपना ताल्लुक आप है अस्कर गुरमानी जनाब अस्कर गुरमानी सारे दोस्तों इस्लाम ये मुफ्त से दुनिया हासिल त्राई लाना तू भी सीने सुता पिए बाह भी हेठ सिरांदी पईए मुंह झोला भी आंदी तू भी सीने सुता पिए बाह भी हेठ सिरांदी पईए मुंह झोला भी आंदी पईए ॾाढे दाणा खाधा हा ॾाढी उंदे नाल है निकी जी त ॻाल्हि है तू न हमें त यार यारें भी मैं कुमारिया है बेगुनाह मारे यार तैको पनाह समझता तै बीमारी त बेपनाह तू न हमें तो यार यारें भी मैं कुमारिया है बेगुनाह मारे यार तैको पनाह समझदा हम तै बीमारी त बेपनाह मारे कहना हम उंदी कहीं ख्वाहिश विच असगर मैं उंदी कहीं वल्दी विच भी कहना हम उको मिल के अल्लाह हाफिज आखिम जा हालांकि मैं जल्दी विच भी कहना मैं पहली अख का तारा कूड़ी मैं तेरी अख का तारा कूड़नी जिमें आते लोग सारा कूड़नी जिंदगी आते सहीफा सच दे मैं पढ़िए सारा सिपारा कूड़नी
لوگ آخدن چندر دا جو میں کنوں ڈھیر ہے کچھ کھانا وارا کوئی نہیں ڈھائی پیوں جے تھک کریں کہیں موڑ دے میں کھڑے سے تو سہارا کوئی نہیں ٹھیک دنگ سگا تو میں بھی موج دوں میں کوان مل سے دوبارہ کوئی نہیں کنڈڑے لگ دن چھالے لگ دن پیریں پاند نرالے لگ دن نکھڑ ونجن دا سی ہو گئے تا ہاڑ دے کو پالے لگ دن نکھڑ ونجن دا سی ہو گئے تا ہاڑ دے کو پالے لگ دن یار مسجد خدا دا گھرے این گھر کو بھی تالے لگ دیں یار مسجد خدا دا گھرے این گھر کو بھی تالے لگ دیں حسن قریب تو دیکھنا پوندے دور دوروں بھی کالے لگ دیں کھڑ تھی زخم دکھا چا سگر ایک کوئی دیکھن والے لگ دیں کھڑ تھی زخم دکھا چا سگر ایک کوئی دیکھن والے لگ دیں کینچا ہمیں کینچا تھی گیا ہکی رات چکلہ تھی گیا بین دی چاہتے وین سون دیں انہیں لگ دے ڈورا تھی گیا آدھی ہمیں بٹھڑا تھی اماڑی میں بٹھڑا تھی آدھی ہمیں بٹھڑا تھی میں اماڑی میں بٹھڑا تھی گیا جیڑی چاہتے نور بنی دے ہوں چاہتے میں اندھا تھی گیا ہوں آکھے جو کیڑا سگر سن پئیے میں کیڑا تھی مال چھیڑی ویندا ہا حال چھیڑی ویندا ہا مال چھیڑی ویندا ہا حال چھیڑی ویندا ہا رانجھڑا زمانے کو نال چھیڑی ویندا ہا سارے سر سمجھدا ہا تال چھیڑی ویندا ہا سر کو جو چھڑاوا ہا وال چھیڑی ویندا ہا سر کو جو چھڑاوا ہا وال چھیڑی ویندا ہا خیر ہائی وچھوڑے دی گال چھیڑی ویندا ہا لازے کھاندا غم مسگر سال چھیڑی ویندا ہا ایویں لگتے جیویں دھوکھا تھی گیا ہے سوکھا رستہ کتنا اوکھا تھی گیا ہے او جیڑی ایک سکھ ہے پیاسی خیمے وچ او کو آگ فرات تے قبضہ تھی گیا ہے میں بھی پیر فرید یا کافیاں سندا ہوں میرے گھر بھی جال دا بوٹا تھی گیا ہے اور میں تھکدا تا نال میرے تھک پوندے ہوں تا میرا دل بھی بٹھڑا تھی گیا ہے دیکھا سینگی توتا کتری میں کسری دیکھا تیرا سگر کینچا تھی گیا ایک رات میری صاحب دل بار اجازت مجھے گون پڑھائیں
اصغر کہاں لی بس ہے جو انہیں ٹائٹل لکھا کافر کہ لوگ ہی پوچھ دیں کہاں کو کافر کیوں آتے ہیں ایک معصوم پرندہ جیڑا مہمانے جا خبرہ دیں دے کہیں وسوں جا شاندہ دیں دے کافر کیوں ہیں لوگ ہی پوچھ دیں کہاں کو کافر کیوں آتے ہیں ایک معصوم پرندہ جیڑا مہمانے جا خبرہ دیں دے کہیں وسوں جا شاندہ دیں دے کافر کیوں ہیں میں یاداں کافر کہیں مذہب دا نہ نہیں نہ رنگ یا ذات دا نہ ہے نہ کہیں دی اوقات دا نہ ہے کافر ہے کردار کو آدن کیتے ہوئے نروار کو آدن میں یاداں بھامے اڑدا پکھی ہوئے کہیں وسطی دا گودا ہوئے کہیں درگاہ دا وارث ہوئے بھامے ملک دا حاکم ہوئے جے کر کہیں مجبور دے ہتھ ہو کہیں مجبور دے بالے ہتھ ہو رزق کھسیندے کافر مہربانی چھوٹی جی نام بھی پانی لینے دی دوسرے دوست نے سنی اسی ٹائٹل رابطہ کھال کہ میں کن اتنا پیسے کہنی مسجد چندہ دیواں میں کن اتنا بھر بھی کہنی رابطہ گھر بنواواں دل دے جبریل کو گولا ایک پیغام پہنچاواں جے کر مالک ہاڑ دی گرمی پوہ دی سردی سائے سکدا ہے جے تئیں تیرا گھر نہیں بندا میرے گھر وچ رہ سکدا بہت شکریہ جناب اصغر گرمانی ایک دفعہ جناب زاہد اقبال اسسٹنٹ ڈائریکٹر ملتان آرٹس کونسل واسطے تانے میں جیسے انہوں نے پوری ٹیم میں مشاعرے کا اہتمام کیتے ملتان آرٹس کونسل کے شکر گزار ہیں جناب انہاں شہراں دے گلدستے واسطے یہ جو مسیح دی گال تھی یہ تو میرے کو مخمور قلندری یاد ہے اس ہر ویلے نہیں تھے ہو کہ ابا صحیح فرمیندے ہیں مخمور قلندری اپنی کتھا سب سنے دران دے ہوں دو دریا ٹپ کے آئے بیٹے ڈیرہ اسماعیل خان ہوں اور وہی مسیح دی گال اپنی شہریت کریں دے جنہیں اصغر گرمانی صاحب کی تھی تو خوبصورت تاڑیاں انہوں نے استقبال کرے سو جناب مخمور قلندری جناب بہت محبت جی بہت مہربانی ایک ہم دے کچھ لینا ہے دوستان دے حضور کہ میرے نینا کو تاس درشن دی میں نے نینا کو تاس درشن دی کوئی تاسے اندر ٹر دی ہے کوئی گول ہے گول ہمیشہ دی کوئی گول ہے گول ہمیشہ تو کوئی پک کے وہاں دے بکر دی کوئی وہاں میں سامنے دستا ہے میں نے نینا کو تاس درشن دی کوئی تاسے اندر ٹر دی ہے کوئی گول ہے گول ہمیشہ دی کوئی گول ہے گول ہمیشہ تو کوئی پک کے وہاں دے بکر دی کوئی باں میں سامنے دستا پہ کوئی خواب ہے خواب وچ ہر شے ہے کوئی نیند رہے خواب تو خالی ہے کوئی خواب ہے خواب وچ ہر شے ہے کوئی نیند رہے خواب تو خالی ہے کوئی ظاہر آڑ وچ باطن دی کہ روح وچ آپ نظردہ نہیں ہر روح وچ آپ نظردہ ہے کوئی ظاہر آڑ وچ باطن دی کہ روح وچ آپ نظردہ نہیں ہر روح وچ آپ نظردہ ہے کوئی ہے تا صحیح جرا دسدا نہیں کوئی ہے تا صحیح کوئی ہے تا صحیح
جرا ڈسدا نہیں کوئی ہے تو صحیح جا رنگ بھرے ہی پرا وچ جا کیڑا پالے پتھر وچ جا مرلی دے وچ سر پا دے جا گرو چیتے گر پا دے کوئی ہے تو صحیح جرا ڈسدا نہیں کوئی ہے تو صحیح جا رنگ بھرے ہی پرا وچ جا کیڑا پالے پتھر وچ جا مرلی دے وچ سر پا دے جا گرو چیتے گر پا دے جا سپی دے وچ دور پا دے کوئی سادھو دور پکارے وہ کوئی ہے تو صحیح جرا ڈسدا نہیں کوئی ہے تو صحیح مہربانی سے اور دو شعر سر کے اندھارے کو سر دو شعر دیکھ سو کہ اندھارے کو جنہیں بلدے ہوئے تارے دی ضرورت ہے اندھارے کو جنہیں بلدے ہوئے تارے دی ضرورت ہے انہیں بلدے ہوئے تارے کو اندھارے دی ضرورت ہے اندھارے کو جنہیں بلدے ہوئے تارے دی ضرورت ہے انہیں بلدے ہوئے تارے کو اندھارے دی ضرورت ہے اور اساں کہیں خواب دی چس وچ کتھے اندھے نتھی ونجوں اساں کہیں خواب دی چس وچ کتھے اندھے نتھی ونجوں میری بسوں دے بسیاں کو جگارے دی ضرورت ہے اساں کہیں خواب دی چس وچ کتھے اندھے نتھی ونجوں میری بسوں دے بستیاں کو جگارے دی ضرورت ہے اور کوئی پاگل گلیلے ہیں نتائے موچ کھا ویسی کوئی پاگل گلیلے ہیں نتائے موچ کھا ویسی میری بستی دے گلیاں کو ٹھکارے دی ضرورت ہے وہ مہربانی سے اور ایک نظم کہ یہ گول سکتے ہیں تو گول سامل یہ گول سکتے ہیں تو گول سامل لساں تو وہ ہے جو فضلی نکھتے تے وال نماشاں کو گھر نہ بلے یہ گول سکتے ہیں تو گول سامل لساں تو وہ ہے جو فضلی نکھتے تے وال نماشاں کو گھر نہ بلے اساں تے جنگل مزاج لوگ ہیں اسارے پیراں تے پھٹ نہیں تھی دے اسارے پیراں تے چھالے کونی اسارے کینچا حوالے کونی اساں زمانے دی روگ سامل یہ گول سکتے ہیں تو گول سامل اساں تے جوگی ہے جوگ دے وچ کہ روگ دے وچ کہ سوگ دے وچ اساں تے جوگی ہے جوگ دے وچ کہ روگ دے وچ کہ سوگ دے وچ اساں دے سر تے چھپن چھپال تاج ہوندا ہے اساں دے دنیا تے ناز ہوندا ہے اساں زمانے کو دیکھ سکدو اساں تے ہے تیرے کول سامل تو خود کو اطلاع نہ رول سامل جے گول سکتے ہیں تو گول سامل اور آخر تے کوئی دوستاں دا حکم ہے کہ بابا صحیح فرمیندے ہیں ساڈا ویلا چنگا ویلا ہے ساڈا ویلا سادہ ویلا ہے ساڈے ویلے پاک دی قیمت ہے ساڈے ویلے گال بوٹا ہے بابا صحیح فرمیندے ہیں ساڈا ویلا چنگا ویلا ہے ساڈا ویلا سادہ ویلا ہے ساڈے ویلے پاک دی قیمت ہے ساڈے ویلے گال بوٹا ہے ساڈے ویلے پردہ آکھی چاہیے ساڈے ویلے گھراں چ باریاں ساڈے ویلے پردہ آکھی چاہیے ساڈے ویلے گھراں چ باریاں ہن ساڈے ویلے یاریاں ہن ساڈے ویلے قاصد پکڑو ہن ساڈے ویلے وقت پچھاویں چاہیے دھوں دس دے دے ہن بسوں دی سب تارے رستہ لیندے ہن بابا صحیح فرمیندے ہن جت شہر دا چوک ہے اون ویلے سارے جوڑے باندھے ہن جت کوٹھی ہے سرداراں دی ای جھا تے کوڑ ہوندی ہے تہاڑ وچ مال بدھیلا اور بابا صحیح فرمیندے ہن سارے گھر دے نال کراڑا دا ہی کوئی باندھا رہندا ہے ایک چھٹ درباری لٹھاں دی پانی آن کے پیندی ہے او پیار پرید دا ویلا ہے نہ لٹھے کلمہ پڑھدے ہیں نہ خود دا پانی کافر ہے اللہ سے سات اسمان بھی دے دے اچھا صحیح ہو گیا حکم ہے اچھا کہ ملک سجا جیرے دین تو کانے میرے یار اولاد سوئے تھے ملک سجا جیرے دین تو کانے میرے یار اولاد سوئے تھے میں او دین تو سندا آنا گھر دے نال مسجد دا ملا لاؤڈ سپیکر ہوتے
جیرے دی تو کانے میرے یار اللہ دے سوئے تھائیں میں امید تو سنتا آنا گھر دے نال مسیح دا منا لاؤڈ سپیکر ہوتے جائے گل کائنات بنائیے جائے دے اپنے سخت اسمان انہوں دے گھر دا چتا من گئے گھر دے نال مسیح دا منا لاؤڈ سپیکر ہوتے جائے گل کائنات بنائیے جائے دے اپنے سخت اسمان انہوں دے گھر دا چتا من گئے یا بل موت یا خبرہ من دے یا ول کہیں دی کچھ پھٹے اندے گھر اعلان کرے دے جیرا خبر جہان دی رکھ دے اے مسئلے سب ہوندے مسئلے اے چنتے سب ہوندے چنتے سادہ مسئلہ سادہ چنتا ایکو آنکھوں اے دی آواز گھٹاوے سامنے آ سکتے میں مان کے آ کہتے صحیح لوگوں میں کہ کوئی ہوئے ہاں جیرا کے ہاں گھر شام کو جلدی آیا کر کوئی ہوئے آج رات کے ہاں گھر شام کو جلدی آیا کر تیرے نال دے سینگے دیکھ کر صحیح کوئی تارے کروڑ اسمان ہوا ہے کوئی روح دی چوٹی چوم آیا ہے کوئی گیب ہوا کو گیتی پہ کوئی چاند دے سیرہ کر رہے ہیں تیرے نال دے سینگے آج کریں کبڑی جے ہاں کوئی ہوئے آج رات کے ہاں تو اتنی سگریٹ کیوں پی لے تیرے چہرہ پیلا کیوں تھی گیا بھائن گھر تو بھائن میں نے آنے آتائیں تے گھر تو گھر بھائن کوئی ہوئے آج رات کے آ تو اتنی سگریٹ کیوں پینا ہے تیرے چہرہ پیلا کیوں تھی گیا وانچ گھر تو وانچ میرے آنیاں تئیں تے گھر تو غیر نکلنا نہیں یہ میرے گھر تو آوے آ سمجھاوے آ کوئی ہوئے آج رات کے آ تیری رات بھی روٹی ٹھر گئی ہے مہربانی سے کوئی ہوئے آج رات کے آ تیری رات بھی روٹی ٹھر گئی ہے مخمور زمانہ ٹھیک نہیں گھر شام کو جلدی آیا کر میں کو بابا آج احساس دیا ہے کوئی ہوئے آج رات ہے بہت شکریہ مقبول کلندری اور اتنا بشمول ناصر محمود شیخ بہت سارے بیٹھے لوگ جنہاں کو کوئی نہیں آدھا کہ گھر جلدی آیا تھا میں بھی شامل ہوں خواتین و حضرات جیڑی سکھ دے تساں سارے آئے بیٹھے ہو سادے جڑے صدر مجلس ہیں نہ ممنون خان ہیں ممنون حسین اور نہ ہیں عارف حسین علوی اور ڈندالا ڈاکٹر ہیں جڑا اور جڑا صدر مجلس بیٹھا ہوں تو شاعر ہوں آگے آنے سے اجازت ہے اور آج ڈاکٹر صاحب خود ڈاکٹر نوار احمد صاحب جیون کو جان دے ہو کہ نہ اپنی نوکری دا آغاز کوئٹہ تنقید اور رحیم یار خان علی مرسن کالج بہاؤدین زکریا یونیورسٹی اوساکا یونیورسٹی جاپان پڑھیں دے رہ گئے انکرا یونیورسٹی ترکی پڑھیں دے رہ گئے اور سرائکی شعبہ بہاؤدین زکریا یونیورسٹی نے شروع کی ہے جناب پروفیسر ڈاکٹر نوار احمد صاحب جب اس کی گال یہ ہے کہ اگر تساں کہیں مشاعرے دا صدر شاعر کو نہ بنے سو تو ممکن ہے سوکھے بھی رہو تو اوکھے بھی تھی سوکھا تے ہو دے کہ اخیر نے پڑھنا ہو دے وہ زبردستی اپنا کلام سنیدا بھی لیکن ہن ظاہر ہے کہ جتھاں محفل دے وچ ہن آندے پہ عزیز شاہد ہو رہی اقبال سوکڑی میں چاہنا کہ تساں اطمینان نال انہاں کو سنو البتہ ویلے جڑے شاعر ہیں وہ سارے انہاں دے بارے کو گال کرن تو زیادہ اہمیت ہے جڑے تساں بیٹھے جڑے تواڈے جو بھی لوگ ہیں وہ سارے اگر سرائکی سمجھتے سرائکی کی تاریخ تو واقف ہیں زبان تو واقف ہیں یا سارے ناصر شیخ کی طرح محبت چاہے بیٹھے فنکشن دے یا بیٹھ تو یہ سارا اثر میرے جو ہے نصیب سادہ اور یہ لوگ ہیں تو کوئی اگر میرے تو زیادہ عمر کا ہو سی یا میری عمر کا ہو سی میں ڈرانا نہیں چاہتا تو ان کو یاد ہو سی کہ 1961 اور 62 وغیرہ یہ زمانہ ہے بظاہر کا ایوب خان کا زمانہ ہے لیکن جیتے جشن فرید کی روایت
آرٹس کونسلوں کے وچ لوگوں کو یاد ہونا چاہیے کہ کہیں فوٹو ہونی چاہیے کہ ریاض انور کون ہے، کہ کہیں تصویر ہونی چاہیے کہ سردار عبد الجبار کون ہے۔ انہوں نے سب کو پہلے قلعے دے اوپر ایک روایت شروع کی آئی، اردو کے سکالر آنے ہیں، سارے ملک تو آنے ہیں، لیکن ان کا نام جشن فرید ہے۔ اور یہ وہ لوگ ہیں جنہوں نے چھوٹا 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 اتنا کام شروع کیا، اور اندر سرائکی نے بھی ہم شاید انہاں بزرگاں کو شاید یاد ہوئے کہ ایوب خان کے زمانے جہاں باز جٹوئی وہ کنے مرکیاں پاتے ہوئے ہار منڈا آئی، بیاہ بھی سارا ہلیا آئی، اور ان زمانے کہیں عباس ملک کو حوصلہ نہ تھی لائی کہ وہ اپنی عمر مقامت واسطے خضاب لائی۔ ان ویلے لوگاں کو یہ ہو جائی جتنے بات والے چٹے تھی سے تاکہ ایک خاص ہلیا بڑھ سی، لوگاں کو تاکہ اسے بھروسہ تھی سی کہ بھئی یہ بندے شاید وہ باہر میں تعالیٰ وقت نہیں دینا چاہتا۔ ان کے بعد ریڈیو پاکستان ملتان بل بہاول انہوں کا اپنا ایک کتاب تو سر جتنا بھی چار سرائکی دے دوست ہوں وہ یاد کریں یہ بات کا جنہیں آج آئے بیٹھے ہیں سب ریڈیو کی پیداوار ہیں اور انہیں اور تو سارے سنتے ہو، لیکن سب کو یاد کرنا چاہیے، سب کو یاد کرنا چاہیے شمشیر حیدر ہاشمی، سب کو انہاں موقعوں کے یاد کرنا چاہیے ملک عزیز الرحمان، سب کو یاد کرنا چاہیے فخر کلول۔ مطلب یہ ہم انہاں کو اس سارے لوگوں نے آہستہ آہستہ لکھنا، اردو والے لوگوں نے سرائکی لکھنا، فنکشنز، بہرحال یہ آج آگے ابھی بڑی بڑی تحریک ہے، بڑے بڑے لوگ ہیں، لیکن اساں یہ چاہتے ہیں کہ سارے دوست احباب اور یہ ادارے انہاں ادارے ساری تقریروں کی بجائے انہاں لوگوں دے تاکہ اتنا پتہ لگے کہ بھئی کون ہیں یار، ویسے تو ملک کے آدمی سے زیادہ لمبی یادداشت کی ضرورت کیا ہے، یہ تاکہ ہر بندہ اپنی مرضی سے آئین کی بھی تشریح کر سکے، قانون کی بھی تشریح کر سکے۔ اگر یادداشت والے لوگ بیٹھے ہوں تو بندہ نہ جج فیصلہ کر سکے نہ کوئی بیا بندہ تقریر کر سکے۔ یہ گالوں اساں بہرحال ممنون ہیں آرٹس کونسل کے کہ سارے کے بندے جڑے کوشاں نشین ہونے یا جڑے در کو گھروں بیٹھ نہیں نکل گئے کہ بھئی واپسی ہوتے پیٹرول کے پیسے بات نہ منگے کو بھئی نوی تقریر نہ آئی پئی ہوئے تو بیٹھ نواں تماشا نہ لگیا پیا ہوئے۔ یہ سارے یہ بڑی بڑی ساری سعادت ہے۔ ایسا دوستہ کو شعر بھی سنتے بیٹھے ہیں، اپنی زبان بھی سنتے بیٹھے ہیں، اور میں اشارہ پر سکھلا بیٹھا ہوں، اندروں میں کرے بیٹھا ہوں کہ یار مائک نہیں بھولیں گے، کچھ آواز آندھی پئی ہے نہیں آندھی پئی، لیکن اجمل خاموش نے اجمل خاموش وہ ماہر کوئی محمد کا کیونکہ بھتیجا ہے، ان گالوں وہ جانتا ہے کہ بھی کیڑے طریقے نہ کھڑے ٹھیک ہے بولنا چاہیے، مائک کو پکڑنا چاہیے۔ ماں صاحب نے ساتھی بھی ان کو سکھایا ہے اس پاکستان کی، اور ایسا کالے سارے دوستوں کے خاص طور پر مقبول گیلانی انتہائی پیارا آدمی ہے، بندہ نہیں کر سکتا کہ انہیں کی وجہ نہ ایک محفل ہے آرٹس کونسل دی، لیکن وہ سچ کہیے سارے انہیں دوستوں کا، اور خاص طور پہ ساری شاعرات عام طور پہ کہیں خطے دے وچ لڑکی کو حوصلہ نہیں چھوڑا کہ وہ شاعرہ بڑھ، کیونکہ ان واسطے بڑی بڑی تکلیف ہیں مختصر کی لوڑ کہہ لیں، لیکن جڑے نے سحر فیاض تھوڑے سامنے پڑھنی پئی
ان ویلے لگتا ہے کہ وہ سیال کی ساری رمضان کو واقف اور رنگ کوٹ کا بھی ذکر کرنے کو یہ کہا اچھا ان میں ساری دورانی یہ بچی ہے بھی تو یہ سارے بارے میں کوئی سب کے اتنے نہیں آکھنا چاہتا لیکن ساری خوش نصیبی ہے کہ حالی سارے این علاقے دے ساری زبان دے بڑے شاعر اقبال سوپڑی بیٹھے عزیز شاہد بیٹھے جنہوں کا اپنا ایک انداز لہجہ کہ جناب میں یہ گل چاہنا کہ میں اپنے ساتھ عذاب نہ ہوئے کہ عارف الفی آسی تو بیا آسی فلانا آسی پتہ نہیں یہ کیا کروں ٹھیک ہے لیکن تعالیٰ سب کا بڑا شکریہ ہے. تھینک یو سر بہت شکریہ. یہ ہیں آج کے صدر مجلس پروفیسر ڈاکٹر انوار احمد صاحب ہم میں جڑی ہستی کو دعوت دیتا پیا یقیناً تو سونی سکھ واسطے آئے بیٹھے ہو اگر میں انہوں نے کتاباں دے نام گنواون شروع کراں نہ تواڈے کان یقیناً سوہے حسن پنیال من دریا تے پل سرمی دے اول جوگ درشن چینا پھلیں بھری چنگیر چھنکار کینمین گل ہونے جڑے تواڈے کنے کینمین تھی سی وہ آدن کی محبت دی مستی دا قبلہ خدا ہے محبت خدا ہے. نینو نیر نگال نہ ٹوٹے دل دی درد دھمال نہ ٹوٹے ٹوٹ پاویں اسمان اساں تے تیرے سر دا وال نہ ٹوٹے. سائیں عزیز شاہد استقبال کرے جناب. Potem samym kuć razek na digital barkades, kuć luchar kate, ime rupde ay hase, mame shak ponde vatro gane. Ime rupde ay hase. Ime rupde ay hase. Bame shak ponde vatro gane. Tere dard aake yaad aaya. Kuch aakhna par bol. Ime rupde ay hase. Bame shak ponde vatro gane. Tere dard aake yaad aaya. Kuch aakhna par bhul gaye. کہیں دردہ کوئی دھرواسا کیا لب صدا کہیں ہاتھ کاسا کیا دلنے تاں ود ارمان کے ہاں کت دلنا ہاں کت رو گیا دلنے تاں ود ارمان کے ہاں کت دلنا ہاں کت رو گیا ہے ہجر دی رات آس رکھئیے ہجر دی رات آس رکھئیے رات کھندی مہمان ہوئے پئی ہجر دی رات آس رکھئیے رات کھندی مہمان ہوئے پئی کوئی متاں تیرا نہ پوچھے میں تو میرے منہ وچ زبان ہوئے پئی کوئی مداں تیرا نام پوچھے میں تو میرے منہ وچ زبان ہوئے پئی او لالہا تاں کلھے پہ دا در ڈرے لاہا او لالہا تاں کلھے پہ دا در ڈرے لاہا او گئے تاں نال کلھے پاوی جان چھوڑے گیا او لالہا تاں کلھے پہ دا در ڈرے لاہا
وہ گئے نال کلے پاوی جان چھوڑی گئے میرے لباں کو چوم کے قسم دیتی چپ دی شاید ان کی قسم پسا کری نہ سنے ہوئے میرے لباں کو چوم کے قسم دیتی چپ دی میں کیا کراں میرے منہ زبان چھوڑے گئے میرے لباں کو چوم کے قسم دیتی چپ دی میں کیا کراں میرے منہ زبان چھوڑی گئے پہلے تاہی گول تری ہن گول چ گئے ہیں رچ پہلے تاہی گول تری ہن گول چ گئے ہیں رچ کچھ ہاسے ہن تھی گئے ہیں کچھ بھی تراویں دے کچھ ہاسے ہن تھی گئے ہیں کچھ بھی تراویں دے کچھ ایک باری ہاتھ دے اکھیاں تے آنکھ میں کون ایک باری ہاتھ دے اکھیاں تے آنکھ میں کون میں آکھاں تو جان میری تو آنکھیں نہ ول بچ ایک باری ہاتھ دے اکھیاں تے آنکھ میں کون میں آکھاں تو جان میری تو آنکھیں نہ ول بچ پل پل تیری طلب دا بوٹا نسرتا ویندے پل پل تیری طلب دا بوٹا نسرتا ویندے کوئی پینک رستی نہیں پئی سامان گزرتا ہے پل پل تیری طلب دا بوٹا نسرتا ویندے کوئی پینک رستی نہیں پئی ساون گزرتا رہے ایک پل ملی سراں دی پھل چھیں ملوک باہاں دی ایک پل ملی سراں دی پھل چھیں ملوک باہاں دی سارا وجود جیویں پھلے تے تردا وے سارا وجود جیویں پھلے تے تردا وے سچے سارا جیکو جیویں لگدے ہیں سچے سارا جیکو جیویں لگدے ہیں لگدا کوئی نہیں لگدا ایویں لگدے ہیں سچے سارا جیکو جیویں لگدے ہیں لگدا کوئی نہیں لگدا ایویں لگدے ہیں گل وچ باہیں پا کے شیشہ دیکھوں ہاں گل وچ باہیں پا کے شیشہ دیکھوں ہاں بل میں آکھاں دیکھاں کیویں لگدے ہیں چار شیر سو کلو پیچھے جاؤ پکسا گل وچ باہیں پا کے شیشہ دیکھوں ہاں بل میں آکھاں دیکھاں کیویں لگدے ہیں بس پیا جت پیا وسوے ساں بس پیا جت پیا وسوے ساں اساں تاں تیرے وسوے ساں بس پیا جت پیا وسوے ساں اساں تاں تیرے وسوے ساں تو جوگی تو چور دلیندا کہیں دے نال تا رسوے سوال تو جوگی تو چور دلیندا کہیں دے نال تا رسوے سوال کوڑا کھیڈاں راس نہیں آیا کوڑا کھیڈاں راس نہیں آیا بس ویسا بس ویسا کوڑا کھیڈاں راس نہیں آیا بس ویسا قسم تیرے بن اصل لباں دی
قسم تیرے ول عصر لباں دی قسم تیرے ول عصر لباں دی تس رہ گئی ہے تس ویسا مجھے رستے میں کچھ موڑ آئے. بہت شکریہ جناب عزیز شہر صاحب. ہوں اج دے آخری شہر یقیناً کتاباں پڑھیا سن. کالے رو چٹی برف ورکا ورکا زخمی دکھ دی جنگ ہنجوں دے ہاتھ لیرو لی پچھاواں اٹھواں آسمان تے بے انت. سارے کونسے تو آئے ہوئے مہمان شاعر جنہ دے بارے سائیں مشکور کتب پوری آکھیا ہے سوکھڑی سوکڑ دی پیاری پیارا نہ ہے سوکڑی دھاڑے دھرتی تے ایک لفظیں دی دھاں ہے سوکڑی جے کو خود لیندن سمندر لفظیں دے موتی دا خراج او سکندر وقت دا ان اقبال خان ہے سوکڑی. سارے واسطے لوگوں دور تو یہ گرمی ایک بند کر کے ہم سید اقبال سوکڑی. سامعین ایک قطع وہ پوچھتے پیار دا کیا انت ہوندے. وہ پوچھتے پیار دا کیا انت ہوندے بڑا اوکھا سوال ہے کیا کری دے. پوری محفل ہے شیہیں لوگ کے دل میرا چہرہ بھی لال ہے کیا کری. اور جو بھی غزل انہالے سام رکھتا سیالے سام رکھتا انہالے سام رکھتا سیالے سام رکھتا میری خاطر کئی موسم نرالے سام رکھتا انہیں میرے ملاقاتی نگاہیں یاد ہنو ہوں او میری گفتگو دے سب حوالے سام رکھتا تھوڑے جو عشق ہوئے گفتگی ازلی حقیقت ہے وہ گھر دے ہاتھ پاتی کچھ نوالے سام رکھتا میرے پیرے میں چھالے دیکھ گھندا کریں دے کر وہ اپنے ذہن میں پیرے میں چھالے سام رکھتا اور میرا غزلاں جنہیں میں چھپ کے آیا ہم چمیدے ہم بلا چم چم کے وہ سارے رسالے سام رکھتا. اور یہ غزل چھوٹی گئی کہ مطلب ہے کہ نہ کہیں کتاب تو لکھتے نہ دین تو لکھتے تیرے شعور دا سجدہ جبین تو لکھتے نہ کہیں کتاب تو لکھتے نہ دین تو لکھتے تیرے شعور دا سجدہ جبین تو لکھتے اور ہوا دے وچ نہ جما پاک گال سن میری درخت جیرا بھی ہے زمین تو لکھتے ہوا دے وچ نہ جما پاک گال سن میری جیرا بھی لکھتے درخت جیرا بھی لکھتے زمین تو لکھتے. اور وہ شخص ایک درندہ ہمیں نانگے انہیں کنا دوری آسین جو لکھتے وہ شخص ایک درندہ ہمیں نانگے انہیں کنا دوری آسین جو لکھتے. اور شیر لگتے مہربانی کریں
بہت شکریہ اقبال صوفی صاحب